اعظم تے صدر مملکت سمیت سیاسی رہنماواں نے ضیاء محی الدین دے انتقال تے افسوس دا اظہار کیتا۔ اسلام آباد، وزیر اعظم شہباز شریف تے صدر مملکت عارف علوی سمیت سیاسی رہنماواں نے ضیاء محی الدین دے انتقال تے افسوس دا اظہار کیتا۔ تفصیلات دے مطابق ممتاز اداکار، معروف ہدایتکار تے ٹی وی میزبان ضیاء محی الدین انتقال کر گئے۔ وزیر اعظم شہباز شریف تے صدر مملکت عارف علوی سمیت سیاسی رہنماواں نے ضیاء محی الدین دے انتقال تے گہرے دکھ تے افسوس دا اظہار کیتا۔ وزیر اعظم شہباز شریف نے معروف ہدایتکار ضیاء محی الدین دے انتقال تے اظہار تعزیت کردیاں ہویاں کہیا کہ ضیاء محی الدین اپنی ذات چ اک فن پارہ سی۔ ایہناں دے مخصوص انداز نے پاکستان سمیت دنیا بھر چ دھوم مچائی سی۔ صدر مملکت عارف علوی نے ضیاء محی الدین دے انتقال تے افسوس دا اظہار کردیاں ہویاں کہیا کہ ضیاء محی الدین دے نال میرے بچپن دے تعلقات سی۔ اوہ فنون لطیفہ دے عظیم نام سی۔ وزیر اطلاعات مریم اورنگزیب نے معروف اداکار ضیاء محی الدین دے انتقال تے اظہار افسوس کردیاں ہویاں کہیا کہ ضیاء محی الدین نے دنیا بھر دے تھیٹر، فلماں چ کام کر کے پاکستان دا نام روشن کیتا سی۔ سابق صدر آصف زرداری نے ضیاء محی الدین دے انتقال تے گہرے دکھ تے افسوس دا اظہار کردیاں ہویاں کہیا کہ ضیاء محی الدین بہترین اداکار و صداکار سی۔ ایہناں دی منفرد آواز ہمیشہ یاد رکھی جائے گی۔ نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی نے ضیاء محی الدین دے انتقال تے گہرے دکھ تے افسوس دا اظہار کردیاں ہویاں کہیا کہ ضیاء محی الدین نے اپنی محنت تے فن نال مختلف شعباں چ نام کمایا۔ وزیر خارجہ بلاول بھٹو زرداری نے وی ممتاز اداکار ضیاء محی الدین دے انتقال تے افسوس کردیاں ہویاں کہیا کہ ایہناں دا انتقال دنیائے فن دے لئی کسے سانحے توں کم نہیں ہے۔